فرمایا پتاں نوں آندے نے الا تاکلون تسی کھاندے کیوں نہیں مالکم لا تنطقون او بولدے نہیں ہوئے جواب نہیں دیندے بتاں نوں آندے فراغ علیہم ضربا بالیمین فاقبلوا الیہ یزفون قال اتعبدون ما تنحتون واللہ یحکم وما تعملون قالوا ابنوا له بنیانا فالقوه فی الجحیم فارادوا به کیدا فجعلناهم الاسفلین ایتھے ہن 12 میں یہ تو سورہ صافات سی نا میں ذرا پچھوں بھی قرآن پڑھ کے نال ملاواں جدوں قوم ٹر جاندی ہے تے حضرت وتاللہ لاکیدن اسنامکم اللہ دی قسمیں تو ہی جاؤ تے صحیح ذرا تواڈے بتاں دا جڑا میں حال کرنا نا ویکھن والا ہوئے انت ولوا مدبرین فجعلهم جزازا الا کبیرا لهم لعلهم الیہ یرجعون اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام نے سوال کیتا بول دے نہیں کھاندے نہیں اور تسی جواب نہیں دیندے تے حضرت ابراہیم نے کہاڑا پھڑیا ایک پاسوں لگ گئے نا کہ دا سر لا دتا کہ دی باں لا دتی کہ دی لت لا دتی تے جڑا کہاڑا سی نا سب تو بڑا انہاں دا سرپنچ او دے موڈے تے رکھ پتا لگے بھی سملیاں نہیں توڑی بول دے حضرت ابراہیم علیہ السلام نے بتاں دے وارے وڑ کے بتاں دی جئی دی تئی پھیر دیتی کسے دا لت کوئی نہیں کسے دا سر کوئی نہیں کسے دی بازو کوئی نہیں تے حضرت ابراہیم علیہ السلام نے کہاڑا جڑا بڑا سی سرپنچ او دے موڈے تے رکھیا تے جدوں قوم اوندی ہے واپس تے آن کے کی آندے نے قالوا من فعل ھذا بآلہتنا انہ لمن الظالمین اے ساڈے علاواں دے نال کنے کیتا ہے اوے انیر کنے ماریا اے ظلم کنے کیتا ہے ساڈے پر علاواں تے مشکل کشاواں دے نال وچوں ہی بول کے آندے نے قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم اب پتہ او سنیا نہیں جو ابراہیم دا کم لگدا سن پتہ بھابی ایک پوری بستی چ ہوئے تے مشہور بہتا ہوندا پنڈ پورے چ ایک بھابی ہوئے نا سارے پتا ہوں وہ بھابیاں کا گھر ہوں مواہد تو ایک ہی سی بولتے نہیں تو ایک وقت وہ سی بھابی نو لوگ بڑا مایوس سمجھتے میرے استاد فوت ہو گئے نا حضرت پروفیسر حاجی اکرم نسیم ججا صاحب انہوں نے تفہیم توحید کی کتاب لکھی تے بڑے ماہر سن ماشاءاللہ شاعر بھی بڑے سن میں اکثر انہوں نے شعر پڑھیا کرنا جڑے اگے شعر پڑھے نے نا یہ بھی انہوں نے اللہ انہوں دی قبر نو جنت دی کیاری بنائے کرور تے جنت وہ آندے نے ایک پنڈ اعلان ہو گیا بھی حضرات ایک ضروری اعلان سنو جنہیں بھابی ویکھنا آئی سارا پنڈ کٹھا ہو گیا وہ ایک مائی اتنے ہاتھ رکھا اترے آدھے بھابی آیا بھی بیچارہ بندہ ہی لگتا ہے مشہور سی نا جیڑی مسجد نماز پڑھنی انہوں نے کہا مسجد بھی نال تو ہو جاؤ یہ وقت سی الحمدللہ ان تے کوئی بستی ایسی نہیں پنڈ ایسا نہیں جتھے ایک حدیث نہ ہو اللہ نو منن والا ایک نہ ہر پنڈ الحمدللہ مسجد یہ اللہ دے قرآن دا کمال ہے ساڈا کمال کوئی نہیں کہنے لگے یارو ابراہیم علیہ السلام دا نہیں جے سنیا حضرت ابراہیم علیہ السلام دا نام لے او جوان ایک ابراہیم او جوان جا منڈا ایک کام ہو دا ہی لگدا ہے قالوا فاتوا به على اعين الناس لعلهم يشهدون بابل شہر تے میلہ لگا تے پوری دنیا کٹھی ہوئی ہے حضرت ابراہیم علیہ السلام نو لے اوندے نے سارے لوکاں دے سامنے پھڑ کے پوری دنیا کٹھی ہوئی ہے میرے ابراہیم درمیان چ کھلو گئے تے قوم کی آندی ہے قالوا انت فعلت هذا بآلہتنا یا ابراہیم او ابراہیم ساڈے علاوہ نو اے تو کیتا جو کچھ کیتا یا تو کیتا تے حضرت ابراہیم آندے نے قال بل فعلہ کبیرہم اج تے موڈے تے کھواڑا ہے نا کچھ انہوں کی پوچھ یہ کام ہونا
اینو پوچھو ھذا فسألوہم ان کانوا ینطقون، اگر یہ بول دے تے انہاں نو پوچھو. فرجعوا الى انفسهم فقالوا انکم انتم الظالمون ثم نكسوا على رؤوسهم لقد علمت ما هؤلاء ينطقون قال افتعبدون من دون الله ما لا ينفعكم شيئا ولا يضركم. حضرت ابراہیم علیہ السلام آندے نے انہاں نو پوچھو، ساری قوم جڑی ہے سر جھکا لیندی ہے تے آندے نے ابراہیم تو جاننا اے بول دے ہی نہیں. اللہ تو جاننا لقد علمت ما هؤلاء ينطقون، تو جاننا اے بول دے نہیں. تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے جے بول دے نہیں قال افتعبدون من دون اللہ، پھر انہاں دی پوجا کیوں کر دے ہو؟ انہاں نو پوچھو انہاں دا کم کنے کیتا ہے؟ تے گواندے نے بڑے بھلے مانس نے بول دے بھلے مانس. اللہ اے بول دے نہیں، اے بڑے بڑے منس نے اے نہیں بول دے. اللہ اکبر فرمائے انہاں دی پھر پوجا کیوں کر دے ہو، عبادت کیوں کر دے ہو؟ ما لا ينفعكم شيئا ولا يضركم، جے تھانو نفع بھی نہیں دے سکدے اے تھانو نقصان بھی نہیں دے سکدے. اف لکم، افسوس ہے تھوڑے تے. وَلِمَ تَعْبُدُونَ مِن دُونِ اللَّهِ، پھر تسی انہاں دی اللہ تو علاوہ عبادت کیوں کر دے ہو؟ افلا تاکلون، کیا تسی عقل نہیں کرنے؟ اللہ جدو بندہ لاجواب ہوندا ہے نا، دلائل دی دنیا چ بے بس ہو جائے، پھر وہ ظلم تے اتر کدے تے اتر آندا ہے؟ بولیے ظلم تے اتر آندا ہے. حضرت ابراہیم علیہ السلام انہاں نے ہن کی کیتا ہے؟ آندے نے اس طرح کرو، قالوا لبنوا له بنيانا فالقوه في الجحيم. ہن ایک نا چیخا تیار کرو، ایک عمارت بناؤ. جدو بے بس ہو گئے نا عمارت بناؤ. ہن انہاں چیخا بنائی 80 ہاتھ لمبی تے 40 ہاتھ چوڑی، 40 ہاتھ چوڑی مسلسل او دے اندر لکڑیاں سٹنیاں شروع کی تھی. اے قرآن کہہ رہے ہیں انہوں کرنا کی قالو حرکوہ وانصروا آلہتکم ان کنتم فاعلین. اس طرح کرو انہوں جلا دیو تے اپنے علاوہ دی مدد کرو، نالے علاج نالے مدد کرو. دیکھو نا دنیا جیسے رب بھی ہے جنہاں دی آپ کی مدد کرنی تھی. آسا کیا حضرت علی حجویری رحمت اللہ اللہ دے ولی بزرگ، یہ داتا نہیں. انہوں نے کہا نہیں داتا ہی ہے. میں کہا یار یہ 2 بیویاں سنے انہاں دی تے اپنی اولاد نہیں سی. کہنے لگے تھانو عقل نہیں باقی ہو دیندا ہی ہوئے جی اپنی اولاد نہ دیندا ہی ہوئے جی اپنی اولاد جی اپنی نہیں وہ دے سکتے. بولیے وہ بولو تو صحیح یار کی میں کیا داتا دا مانا دین والے، دین والا فرشتے لین والے فرشتے. انہوں نے دین والا وچ لمحہ پایا، لین والے اتنے چڑھے نے. قوم دی مت نہیں ماری. سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے. بولو کسے بولو بولو. سارے جگ دا داتا کلا اے، او دا ڈیرا عرش معلا اے. جنہ پھڑ لیا اس دا پلا اے،
وہ لگ گئے پار کنارے نے تے گل بڑی با کمال جے او دا جاری لنگر کھانا ہے اونوں کھاندا کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے گل بڑی با کمال ہے وہ رب العالمین پوری کائنات نو دین والا انسان تے حیوان ادا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھاں پیراں مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وس دے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلا گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈا چ رہائشی تسکین لب لئی کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کیدا سکھا نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونےو دساں اللہ پاک دا کمال سونےو لکڑاں چ کون تے سیوگ چل دی لکڑاں تے کون تے سیوگ پل دی کیڑی ذات اوتھے دانا پانی کل دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویکھ لو کیویں ہوندا انہاں دا گزارا ویکھ لو لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وینے تے کھاندے یارو رج روٹیاں پوری کائنات نو دین والا کون حضرت ابراہیم علیہ السلام دے بارے چ کہن لگے ہن اس طرح کرو ایک چیخا تیار کرو او دے اندر سٹ دیو 40 ہاتھ چوڑی 80 ہاتھ لمبی چیخا تیار کیتی گئی حیزن نامی ایک آدمی ہے نام ہی نہ ہودا حیزن جنہیں منجنیق تیار کیتی منجنیق جنہیں تیار کیتی اج نو کرین آندے اج کل جی کرین آندے او دے اوتے بٹھایا جاندا ہے کیونکہ وہ ایڈی وڈی چیخا سی محدثی نے لکھا جڑا پرندہ اتوں نہیں جاندا بھی روسٹ ہو کے ویچ پیندا سی آخر 40 دن تک وہ دے لکڑیاں پیندیاں جدی کوئی حاجت پوری نہیں ہوندی وہ لکڑیاں دا گٹھا وچ لیا کے سٹ دیندا یا میری حاجت پوری ہو جائے ابراہیم نو ساڑن واسطے سارا جہان کٹھا سالنا ہے نمرود چاہندا ہے میں جلانا ہے مبعوث چاہندا ہے میں لو بھی نہیں سرن دینا نمرود بیٹھا ہے اونچی جگہ دور منجنیق حضرت ابراہیم علیہ السلام نو بٹھایا جاندا ہے تے جدوں بٹھا کے حضرت ابراہیم علیہ السلام نو جوڑیا گیا رسیاں دے نال بنیا گیا تے گل بڑی با کمال بیٹھے نا تے پتہ کی بہ کے کی وچ آندے نے آندے نے لا الہ الا انت سبحانک رب العالمین اللہ عقیدہ خلیل والا دے دے اوے اس کتاب تے اتارن والے دی قسم ہے اگر تیرا میرا عقیدہ ابراہیم والا نہ ہویا پوری کائنات نے اونٹ ذبح کر دے بکرے چھکرے ذبح کر دے اگر تیرے عقیدے چ شرک دی ملاوٹ ہے قربانی دا تینوں اللہ دی عدالت جو اجر مچھر دے پر دے برابر بھی نہیں لبنا قربانی دین تو پہلے عقیدہ خلیل والا اپنا پھر تینوں قربانی چھوٹی بھی کرے گا پھر ویکھ لے کی آندے نے لا الہ نہیں الہ الا انت مگر تو ہی ہے سبحانک اللہ تو پاک ہے اللہ تو شرک تو پاک ہے اللہ تو ہر قسم دی ملاوٹ تو پاک ہے ہر نقوص تو پاک ہے ہر عیب تو پاک ہے رب العالمین لک الحمد ولک الملک اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے لک الحمد لک الملک ساریاں بادشاہیاں تیرے واسطے نے لا شریک لک اللہ تیرا کوئی شریک نہیں اے الفاظ خلیل دے نے اے الفاظاں تو میں جگ وار دیا تے حق پھر بھی ادا نہیں تے نال کی آندے نے اللہ اللہ الذین قال لهم الناس ان الناس قد جمعوا لكم فاخشوهم فزادهم ایمانا
تے کی آندے نے سارے لوکاں دے سامنے لشکر دے سامنے جمع کیتے ہوئے لشکر دے سامنے لے آندا جاندا ہے تے آندے نے وقالو حسبنا اللہ و نعم الوکیل اور قبراں دے پجاریوں قبراں دے درباریوں اپنے ذہن کی تختی تے میرے خلیل دا وظیفہ لکھ لے دیکھ لے پوری کائنات دشمن ہے عرش تے رب کر لے زمین تے او دا خلیل کر لے تے آندے نے قالو حسبنا اللہ فرشتہ ہوندا بارش والا آندا ابراہیم جی جبریل کول نے ابراہیم جی اگر آندے ہو تے میں بارش پا دیاں تے نبی خلیل آندے نے تیری لوڑ نہیں تیری لوڑ ہائے ہائے حضرت عبداللہ بن عباس فرماندے نے فرشتہ ہوندا رہیا ہے لیکن کوئی گل ہے حسبنا اللہ دکھیو لچارو کاروبارہ جو پھسیو مقروضو بے اولادو گھریلو پریشانیاں مبتلا میری ماں بہنوں بیٹھیو اپنی زبان دا ورد بنا لے حسبنا اللہ و نعم الوکیل فانقلبوا بنعمت من اللہ وفضل لم یمسسہم سوء اللہ فرماندے نے جدوں حضرت ابراہیم نے حسبنا اللہ و نعم الوکیل اور زمین دی دھرتی تے پہلے ابراہیم نے جنہاں نے حسبنا اللہ و نعم الوکیل کیا اس تو پہلے کسی نے کیا ہی نہیں اللہ اللہ تے ہن ہویا کیا اللہ نے کیا سارے پرندے ہو سن لو اپنی چنجاں وچ پانی پا لو تے ابراہیم دی چیخا دے پا دے ادھروں حسبنا اللہ دا وظیفہ ہے سارے کہن ڈے نے سارے ہی آندے نے پہ حضرت ابراہیم نے سڑ جانا ہے حضرت ابراہیم نے بچنا نہیں حضرت ابراہیم نے سڑ جانا ہے نمرود نے چارے چاندہ کہ سڑ جائے مبوت چاندہ ہے میں انہوں سرن نہیں دینا تے نمرود دی جڑی بیٹھی ہے وہ کول بیٹھی کہیں دی ہے ایویں بابل کوڑے میرے کوڑا شور مچایا اے نمرود دی بیٹی کہہ رہی ایویں بابل کوڑے میرے کوڑا شور مچایا سچا رب خلیل اللہ دا جنہیں اگنو باغ بہار بنایا پوچھیا گیا خلیل جی اگ سی فرمایا اتو اتو اگ سی وچوں وچوں رب دا فضل سی اتو اتو اگ سی وچوں فضل رب سی قلنا یا نارو کونی اے اگے ٹھنڈی ہو جا اگ دی فطرت سے ساڑنا ہے لیکن ساڑے اوہ رسیاں ہی سڑیاں نے نبی ابراہیم دا لوم ہی نہیں سڑی اور رسیاں جنہاں بنیا سی نا وہی سڑی اینو آندے جرا پانی دی فطرت ڈوبنا ہے یونس نو ڈوبے ہے چھری دی فطرت کٹنا ہے چھری نے کٹے ہے وہ بولو تے صحیح یار جتھے قدرت ہوندی ہے اتھے فطرت ناکام ہو جاندی قلنا یا نارو کونی برداً و سلاما علی ابراہیم ہائے ہائے اب دیکھ لینا رب نے اپنی قدرت دے منظر نہیں دکھائے جدو آقا معراج تو واپس آئے دس بھائی اقصا دے دروازے کنے نے کھڑکیاں کنیاں نے روشن دان کنے اللہ میں تو گن کے نہیں آیا فرمایا میرے جبریل پوری اقصا ہی میرے نبی دے سامنے رکھ دے ہیں یہ پوچھ دے جان تو نبی دس دا جائے بول دے نہیں اللہ نے رکھی نہیں وہ بولو تے صحیح سلیمان دا تخت رب نے منگوایا نہیں حضرت ابراہیم علیہ السلام اگلے جمعے بیان کراں گا اسماعیل دے واقعہ حضرت ابراہیم تے تو حاجرہ نو لے کے جا رہے نے بادشاہ وقت نے حضرت اما جی سارا نو ہاتھ پان دی کوئی رب نے اس محل دیاں دیواراں بھی شیشہ بنا دتیاں میرے خلیل نماز پڑھی جا سامنے ویکھی جا یہ اللہ دی قدرت ایک چڑی لے آ کے پانی پا رہی
تے توتا ایک پرا بیٹھا سی توتے ویکھے جی کہ نہیں ہاریاں پگاں والے جی اکھ خراب ہوئے ہری پٹی بنتا جی دماغ خراب ہوئے ہری پگ بنتا بولتے نہیں وہ آندا ہے چڑیے اے کی کرن ڈئی ہے تیری نکے نکے پانی نال چیخا بجنی ہے والا ہر چیز نے پانی پایا تے جڑی چھپکلی ہے انہیں پھوکا ماری نبی پاک نے فرمایا جتے نو ویکھو اینو مارو اما جی عائشہ نے ایک برچھی رکھی سی اینو مارن واسطے پہلی ضرب چ مرے گی 100 نیکی تواڈے نامہ مال چ لکھی جائے گی دوجی ضرب چ مرے گی 50 نیکیاں لکھیاں جانیاں آ چھپکلی کوڑ کرلی جنوں آندے ہو اینو ماریا کرو اے ابراہیم دی چیخاں نو پھوکا مار دی سی توتا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے کی ایک کن جگا رہی ہیں میں دیکھ رہا ہاں آمدی جامدی نو کدی آ رہی ہیں کدی جا رہی ہیں یہ بلدیاں لاٹاں دس کیویں بجھاویں گی بوند بوند پانی تو پا رہی ہیں ہو کے پگلیے ذات دی کوڑ کرلی جفے نال چھتیراں دے پا رہی ہیں چڑی آکھیا توتیا عقل دیا انیا وے میں کوئی بلدی چیخا بجھا رہی ہاں او دا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں او دا کام میں نار گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہاں میں تو دیا تیرے وانگ چبلٹ نہیں میں تو دیا تیرے وانگ کھچ نہیں میں کر اپنا فرض ادا رہی ہاں ابراہیم دے دردیاں وچ الفت ناواں اپنا میں لکھا رہی ہاں وآخر دعوانا ان الحمد من سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات اذهب الباس رب الناس واشف انت شافي لا شفاء الا شفاءك شفاء الله يغادر السقم